انہاں دی امانتاں نے او پریشان ہیں، جڑا امین ہے مطمئن ٹر گیا کپڑا لے کے اندر پچھلے انہاں کے گئے ہو پریشانی ویکھ کے امیر المومنین فرمایا بھائی خیر ہے، ایک بولے اس کا یا علی دسن تے دل ننگا نہیں تیری عزتاں دارین قربان کرم انہاں دی حقائق انہاں دی زبانی علی گلوار ہے کہ مطلب اس آخیا جی اسی دوجے نے لٹنے ہیں وہ سانو لٹدا ساڈے وچوں ہی ہے لیکن بندے دا پتر تے تسی بھی بادشاہ کھل دے دیتی جی وہ چادر لے کے اندر ٹر گیا فرمایا بھائی بدگمانی نہیں کری دی وہ تلاش کر رہا ہے ان کہاں ٹائم لا رہا ہے اس آخیا جی کوئی نہ وہ سارا کٹھا کر رہا ہے فرمایا نہیں ایسا نہیں ہو سکتا وہ تلاش کر رہے ہیں تے حسن ظن رکھی دے بدگمانی نہیں کری دی 20 منٹ گزر گئے انہوں نے آخیا اٹھو تے صحیح نا ویکھیے تے صحیح امیر المومنین اٹھے فرمایا پھر آؤ سارے چلنے ہیں دیکھو گے میرے ال قیمت ادا کر دینا دروازہ کھلا ہے لا الہ الا اللہ محمد رسول اللہ علی ولی اللہ اس چادر بچھائیے سارا سونا چاندی وہ رکھے ہے گٹھڑی بنا کے دو ہاتھوں نال زور پہ لمبا ہے میں چاہواں سر دا پسینہ پیروں چ پہ نکل رہا ہے گٹھڑی نہیں ٹوٹتی مونڈے سے ہاتھ رکھ کے دن کی بنی ادا جی چویندی نہیں فرمایا اپنی نو ہاتھ لائے تے چوی تیرے ہاتھ سلامت ہے بہت شکریہ بہت شکریہ فرمایا اپنی نو ہاتھ لائیں تو اٹھے نا جی میں سمجھیا نہیں فرمایا میں سمجھنا جب تک تو اپنی نو ہاتھ نہیں لائے گا وہ چویوے گی نہیں جی وجہ کی یہ فرمایا سرکار امانتہ میرے حوالے کر گئے نے تے میں توڑے جیا نہیں میں او دے جیا تے پھر یا علی بنے گا کی فرمایا تم ہی نہیں بولنا میں بھی نہیں بولنا میں علی ہے نا میرے اشارے سے امانت بولے گی میں کس دیا سے میں کتنی اتنا لہذا بندے دا پتر بن کے اپنی اپنی چال لہذا اپنی اپنی چاہو اے ہے نائب مصطفیٰ فرمانے نے مصطفیٰ امانتاں اینجے میرے حوالے نہیں کر کے گئے انہوں پک کے جیڑا میں عادل ہے نا اوڈا ہی عادل ابو طالب دا پتر زیادہ مصاحب پڑھنے ہیں لیکن ایک جملہ میں ہو رکھا ہوں دو گروپاں دی امانتاں نے میرے مصطفیٰ کو دو اپوزٹ پارٹیاں دا مشترکہ امین آمنہ دلال دو متصادم گروپاں دا سانجا امین نبی بہت توجہ کرو کہ میں بڑا ٹھہر ٹھہر کے پڑھ رہا ہوں تاکہ میری بات سمجھے دو اپوزٹ پارٹیاں کیڑی ہیں ایک توحید ایک مشرک جتھے شرک ہے اتھے خدا نہیں جتھے خدا ہے اتھے شرک نہیں یہ دو اپوزٹ پارٹیاں ہیں مشرک اور خدا مصطفیٰ کو نہیں ایڈا سونا جملہ رسالت دی عزت دا شاید میری ذاکر اتنا آوے دلیالے علیہ دو متضاد گروپ دو اپوزٹ پارٹیاں توحید اور مشرکین مکہ قرآن دی میں قسمیں خدا امانت رکھن لگا ہے انہوں نے محمد تو بڑا امین نہیں لبا مشرک امانت رکھن لگا ہے انہوں نے مصطفیٰ تو بڑا امین لبا مشرکین و کافرین مکہ دیاں امانتاں بھی مصطفیٰ کول نے اللہ دی امانت بھی مصطفیٰ کول اللہ دی امانت دین ہے مشرک دی امانت سونا چاندی اسی سنی شیعہ کتوں آئے ہیں وہ ڈیوائیڈر پوائنٹ کیڑا ہے جتوں اسی مسلمان نبی دے امتی ہو کے سنی آئیں ہو کے شیعہ آئیں ہو میں وہ پوائنٹ تو دسنا جتوں اسی سنی سنی ہویا شیعہ شیعہ ہویا نبی پاک کا کسے ایک ہوں جتوں سنی شیعہ پوائنٹ جتوں اسی ڈائیورٹ ہو رہے ہیں سنی انہوں آدھے نے جڑا ایمان رکھے کہ نبی
دین دا وارث نہیں بنا کے گئے، امت تے چھڈ گئے نے، میرے بعد اجماع امت کر لینا، چن لینا، جنوں چن لو او میرا نائب ہوئے۔ شیعہ کس نو آندے نے؟ جنہیں نبی پاک دین دا وارث بنا کے گئے، غدیر خم دے چوک تے باں علی دی پھڑ کے فرما گئے نے من کنت مولا ہو فہذا علی۔ اے ہے ساڈا او پوائنٹ جتھوں سی سنی شیعہ ہو رہے ہیں۔ سنیاں دا عقیدہ ہے کہ نبی پاک اللہ دی امانت جیڑی دین آئی نبی کول او دا وارث نہیں بنا کے گئے، امت تے چھڈ گئے نے، میرے بعد جیڑا اچھا لگے اجماع امت کر کے میرے بعد میرا جانشین بنا لینا۔ تو لہذا امت نے اجماع کر کے حضرت ابو بکر نو جانشین مصطفیٰ بنا لیا۔ شیعہ دے نے نہیں، یہ نبی تے واجب بھائی اللہ دی امانت دین دا وارث بنا کے جائے، اور نبی اپنے وفات تو 1 مہینہ پہلے وارث بنا گئے۔ 1.25 لاکھ حاجیاں دے مجمع وچ فرما گئے نے جس جس کا میں وارث ہاں مولا اس دا علی۔ تم سمجھ آ رہے؟ آؤ میرے سنی شیعہ بھائی، دن حسین دے نے، ویڑا نواسہ رسول دے، امام حسین علیہ السلام دے صدقے شبیر دے ویڑے بہ کے اختلاف مکا لئیے۔ اگر وارث نہیں بنا کے گئے تو اسی شیعہ ہینڈز اپ ہو جانے، اگر وارث کے گئے نے تو سنی مہربانی کرو یا ہاں اسی دووے گھر مانگت مصطفیٰ دے، سنی بھی منگتے نبی دے نے، شیعہ بھی منگتے نبی دے نے۔ ماں پتر کو نہیں جے جمعیا جیڑا حسین دے نانے تو بارو بار جنت ٹر جا، شفاعت رسول کرنی تے پھر فقیر نو فقیر ہی رہنا چاہیے، چودھری نہیں بننا چاہیے۔ مانگتا سی اینیاں ناواں بنائیاں نے تے بت نا دے بنائے نے تے پھر ہن اسی اپنے اپنے گھر بنے، او کافر ہے او کافر ہے۔ اگر نبی دین دا وارث بنا گئے نے تے سنی ضد چھوڑو، اگر نہیں بنا کے امت تے چھڑ گئے نے تے شیعہ ضد چھوڑ دو۔ جرا میں کرنا فیصلہ تسی کر لو۔ 2 امانتاں نے میرے مصطفیٰ کول، اللہ دی دین مشرک دی سونا چاندی، اختلاف وارث بنا کے گئے نے یا نہیں گئے، قبر تنہائی یا موت یقینی یا معاشر سختی، جہنم ناقابل برداشتی، ملا بڑا بےمان۔ فیصلہ حسین دے ویڑے کر لے، قرآن تے ہاتھ تم ہی رکھ تے میں بھی رکھنا، پریا بن کے پنچایت بن کے۔ ان 2 امانتاں چوں اہم امانت اللہ دی ہے، بولو بولو بولو، خدا دی امانت دین بہت اہم ہے، مشرک دی بھی امانت ہے، لیکن اگر کمپیریزن کیتا جائے تو اللہ دی امانت بہت اہم ہے، مشرک دی امانت ایڈی اہم نہیں، لیکن ہیں دوویں امانتاں۔ فیصلہ کر لیں، شاہ دی گل دی ونڈ کر لے، تیرے کول دلیل ونڈی ہے اٹھ دے، نہ مننا میں سیدی نہیں، تے جے میری دلیل وزنی ہے تے قبر اس ضد لے کے نہ اٹھی، عقیدہ لے کے اٹھی۔ جیڑا مصطفیٰ مشرک دی امانت مکہ چھوڑن لگیا، 1 رات واسطے مشرک دی امانت نو بغیر وارث دے نہیں پہ چھڑدا، وہ دنیا چھڑن لگیا اللہ دی امانت بغیر سارے بولو ہے۔ پتہ نہیں میں سمجھایا یا نہیں سمجھایا۔ 2 امانتاں نے نبی کول، چھوٹی امانت مشرک دیے، بڑی اور اہم امانت خدا دیے۔ وہ مشرک دی امانت دے بارے اتنا مضبوط اور پابند ہے، 1 رات مکہ چھڑے ہے تے مشرک دی امانت نو بغیر وارث دے نہیں پہ چھڑدا، دنیا چھڑن لگے ہیں اللہ دی امانت بغیر وارث دے چھڑ جاتے ہیں۔ من علمین بھی قسمیں مکہ چھڑن لگے ہیں، مشرک دی امانت بھی علی دے حوالے کر کے گیا، دنیا چھڑن لگے ہیں اللہ دی امانت دین بھی علی دے حوالے کر کے۔ اے گھرانہ وارث دین آئی، اے گھرانہ محافظ دین آئی، اور یہی وجہ 28 رجب دی دیگر آیتیں بندیا دیں یا ہیں کرنے ایک ہی مشعل کی، کوئی فرق نہیں ان چاروں میں۔ جناب دے عقیدے دے مطابق نبی دے دین دے 4 یا
اہل سنت کے نزدیک نبی دے 4 یار نے. یار تو مراد وارث نے. پیغمبر دی وراثت پراپرٹی پلاٹ ملنا نہیں، پیغمبر دی وراثت دین. یعنی اہل سنت کا دعویٰ ہے کہ نبی دے دین دے وارث 4 نے نبی دے بعد. علی دا 4تھا نمبر ہے. شیعہ دے نے جی نہیں، کلا علی وارث ہے، بلا فصل وارث. فیصلہ تو کر لے. 28 رجب دی دیگر دین تے اوکھی بنی. 4 وارثاں دی اولاد مدینے موجود ہے. اے باقی 3 وارثاں دے پتر گھر کیوں ستے رہے نے؟ چوتھے دیاں دھیاں کیوں اٹھیاں گئے؟ میرا مقصد کسی کی توہین کرنا نہیں، لیکن پلیز فیصلہ تے کر. صحابہ دے جوان پتر گھراں ستے رہے نا. یہ جڑی 18 دنوں دا پتر چاہ کے پچوڑدی ہے نا، چوتھے دی نو ہے. کتنیاں لاشاں پہلے 3 خلیفیاں دی اولاد دیاں کربلا پئیاں نے. چوتھے دیاں 9 سکے پتر کربلا پئے نے. 4 وارث نے تے سانجے نے. پہلیاں دیاں کتنیاں دھیاں بازاراں چرولیاں نے، جنہوں نے 36 شہر چ ننگے سر پھرایا جا رہے ہیں، وہ چوتھے دیاں دھیاں نے. کیوں ہویا ایسا؟ یزید پلیت پہلے 3 خلیفیاں دی اولاد کو بیعت نہیں پہ منگدا، اس چوتھے دی اولاد کو بیعت کیوں منگدا ہے؟ میری باتاں دی سمجھ آ رہی صاحب؟ منکر صحابہ نہیں اسی ملک کی دنگا فساد فرقہ واریت نہیں چاہتے، لیکن پلیز کل نبی دے سامنے کھلونا ہی منہ بکھانا ہی. ملا تین نہیں بچائے گا، حسین دا نانا تین بچائے گا. عزت اکرام ہوئے گی، رتبہ ہر کسے دا ہوئے گا، لیکن دین سے اوکھی بنی ہے کہ وارث ہی اٹھے. تسی آمدے ہو، فرشزہ بچھے ہے، سپیکر آنے، پکھے لگے نے، انتظامات ہو رہے ہیں. کسے آ کے دری نہیں بچھائی، کسے آ کے پکا نہیں لایا، کسے 10ویں کے بعد بل شل پے نہیں کرنا. کیوں؟ بانی خرچہ کر دیں. اسی تو سن کے آئے ٹر جائیں گے. راجہ برادران بانی نے نا کوئی شاید چھوڑنی ہے تو نہ پوری کرنی ہے. بجلی بند ہوئی ہے تو جنریٹر نہ لے آنا ہے. کیوں خرچہ بانی کر دیں؟ ہوں سمجھ آئی؟ یا 28 رجب دی جلدی دیگر بندے گھراں کیوں ستے رہے نے؟ چوتھے دیاں دہیاں کیوں ٹریاں نا؟ یہی دین دے وارثان، انہوں نے دین دا درد آئی. جڑی پیو نال نہیں بول دی، دین دی خاطر شرابیاں نال پئی بول. جنہیں رج کے مدینہ نہیں ویکھیا، بدماشاں چ ننگے سر پہ ٹر دی. اے وارث دین نے، اے محافظ دین نے. او میں صدقے ہوں 28 رجب دی دیگر ٹرن لگے نے مدینے ہوں. آج شہزادے دا جھولا برآمد ہوئے گا. آج عثمان دی مکان ہے، جس پتر کربلا دیتا ہے دھی شام دیتی. جہاں پتر کربلا 3 باری ماریا نے، جی دھی نو کربلا تو لے کے شام تائیں ہر چوک چ ماریا نے، ہر گلی چ ماریا نے. اج اس بی بی پاک دی مکان ہے. میری شہزادی پاک ضرور تشریف لے آنا. یقیناً امراء القیس دی دھی ضرور آئے گی. اج وہ گودی والے پتر دا جھولا نکلنا. اج بڑیاں منتاں نے، اج زیادہ مستورات دا حصہ ہے. سال بھر دیاں منتاں ہوندیاں نے. اور کتنا بڑا باب الحوائج ہے جہاں خالی جھولا بہنوں نو اولاداں دے رہا ہے. جی منت من کے بے اولاد جھولیاں چولاد ہو رہی ہے. بڑی دعائیں جڑیاں سکھدیاں نے شریف زادیاں باب الحوائج دا صدقہ شالا جھولیاں بھر کے اٹھو. اور میں صدقے ہو بڑیاں ساریاں دعاواں نے میرے ذمہ میں، لیکن میرے بادشاہ دلاں دے راز جانن والے نے. دستک ساری ڈیوٹی ہے، کرم انہاں دا ہے.
اوقات کوئی نہیں نہ اسی ضد انہاں نال لائیے اسی تے منگن والے لوگ ہم اسی تے ہاتھ بن کے گزارش ہی کر سکتے ہیں وہ کردے نے وہ بہتری عطا کر گھروں ٹریاں کہ میری بیوی میں نہ کہ دعا کرنا اج بڑی قبولی اے ہن ایک بچہ اٹھیا بابا جی دعا کرنا بے اولاد دا اللہ اج کسے نو خالی نہ لٹائے 28 رجب دی دیگر سارے قافلے ودا کیتے قبر مصطفیٰ نال واحد علی اصغر دی مائیں جس 18 دنوں دا پتر نبی دی قبر نال انج لٹایا تے سکینہ نہ دی رہا جی اماں فرمائے ایتھے نانے دی قبر نال بیٹھ اصغر لٹا دیتے ہیں دھی بٹھا دیتی فرمائے تسی رج رج کے ملو چوکھا ملو سارے تو زیادہ ملو معصومہ دن اماں اتنا کیوں فرمائے میرا پتر سارے واپس آونا ہے نہ تو شام چوں آونا نہ اصغر کربلا چوں آونا ہے میرا پتر تسی واپس مدینے کوئی نہیں آونا او میں صدقے ہو پاواں اور میرے بادشاہ حسین دے مشن ہے کہ اگر حسین پاک ام رباب دی جوڑی نہ ہوندی مسلمان اس نو سیاسی جنگ بنا دیتا انہاں سار سجدے تے حسین دا چاہے فتوی باغی دا لا دیتا باغی آئی نماز نہیں پڑھتا لہذا بادشاہ وقت دا منکر آئی پھر مرینا ہی اس مار دیتا ہے انہاں پھر سر شہداء دے کٹ کے رسول دیاں دہیاں نو سر اور ریان قید کر کے بازاراں پھرا رہے ہیں تشہیر کر رہے ہیں مسلمان دی مینٹیلٹی ویکھو بہادری دس رہے ہیں اسی اپنے نبی دا پتر مار کے دیاں دہیاں قید کر رہے ہیں مسیطاں چلان ہو رہے ہیں جس بدلے لے رہے ہیں کل احد تے بدر دے فاتح دیاں دہیاں آونا ہے اپنے بندوبست کر لو مسلمان بٹے مار رہے ہیں اعلان ہو رہا ہے باغی سی جنگ کی حکومت چاہتا ہی تک سارے کو شام دی حکومت کھونا چاہتا ہی اسی پھر مار رہے ایک نے مرینا ایک نے مارنا ہی فاتح ایک مفتو ہوئی اسی جت گئے ایک تشہیر کردے کردے بالا بک ایک نگری آئی یہ عیسائیاں دی نگری اتھے آ کے انہیں اعلان کیتا ہے کہ عیسائی مرد عورتاں باہر نکلو ساڈا ایک بادشاہ آئی ادھر باغی نال جنگ آئی اسی انہوں مار لیا ساڈا اتنے حصہ کوئی نہیں تواڈے مرد بھڑکیلے لباس پا کے عورتاں چھتاں تے چڑھن تماشا وے کو پتھر مارو اسی پیسے دے دینے گرجے چ شور سن کے پادری بار ہے اس آخیا میری قوم تن مریم دا واسطہ ہے پہلے میں ویکھن جو مارن والے کون نے مرین والے کون انہاں کہ جی پک کر لیا مارن والے بھی مسلمان مرین والے پیسے دیں دیں ٹھیک ہو سکے نہ مارن والے نے شامی نہ شامی مسلمانوں دی پیو دادیوں عادت جدن بھی ہاتھ پیا نے کسی شریف کا گھر ہے یہ شامیاں دی پور پیو دادیوں عادت یہ پھر پادری بار ہے مسلمان سپاہی نہ کنوں مروانا ہی کون نہیں باغی نے کتنے نہیں باغی انہوں نے کہ جنگ تو اتنے ہوئی ہے اسی انہوں نے سر لا کے لے آئے سانگا تے سر نے 80 سال دا سر 90 سال دا 75 سال دا چٹیاں داڑیاں نورانی چہرے پادریاں دے فوج ہے ہاں اس کے کیجا غریب بادشاہ دے ملک کی جوان فوجی کوئی نہیں اس نے سپاہی ویکھ کہدا تو دے غریب ویکھے نے جوان ویکھے نہیں ہاں میں تین جوان ویکھاواں تین جوانیاں بھول گیا سپاہی پادری دا ہاتھ پکڑ کے دھلیالے والے او سانگ تے آئے جس سانگ تے لکھاں یوسفاں تو سونا حسین دا مسئلہ دا شفیع مصطفیٰ شہزادہ علی اکبر بادشاہ ایڈا سونا چہرہ پہلی باری حصائی ویکھیا ویکھیا دے نا شاہ نہیں پتا تیرا نا کی ہے عربی دا جملہ ہے اپنے لپیا دے او چند چودویں دا اے گلاں سن قیامت تک روان گیاں جڑا حصائی ویکھن تے چند چودویں دا ہی پتہ نہیں جڑی ماں 18 سال برگیا پا لے اتھے ایک گل بھی کیتی میں سنانا علی اکبر دی شان نو ہاتھ پا کے دے ایڈا سونا ہے تے ایک کی بددعائے شالا تیرے مرن تو پہلے تیری ماں بھی مر گئی ہو تیریاں بہناں بھی مر گئی ہون جڑا جمیا ماتمی ماں دی جھولی تو شیعہ تیری تے ہائے نکلے اس گل کیتی ہے شالا تیری ماں مر گئی ہوے تیریاں بہناں پچھلے معاملے چ آواز آئی بھلا بھی میں موئی کوئی نہ
میں دے قاتل دیاں جھڑکاں پہ جھلنیاں میرے سامنے دا قاتل ہسدا آفرین آفرین سر ویدا اگر اے بہن بھرا حسین دے مشن وچ نہ ہوندے تے مسلماناں اس نوں سیاسی جنگ بنا دیتا ہے سر ویدا شہزادہ علی اصغر دی سانگ تلیا کیڑی سانگ جڑی سانگ وڈی ہے سر چھوٹا علی اصغر دی سر ویکھ کے حیران ہو کے تے اے بھی فوجی ہے تو پہ نے فوجیاں لے کے آیا اے بچہ فوجی ہے یہ تے جے ماں دی جھولی تے یہ کیویں میدان آیا بکواس پہ کرنا ہے لگتا ہے جنگ نہیں ظلم ہے انہوں یا گھر آ کے ماں دی جھولی چ ماریا جائے یا بہن دے ہاتھوں چ ماریا جائے تو جھوٹ بولنا ہے بکواس کرنا ہے جنگ نہیں کربلا ظلم ہے علی اصغر دی سانگ تلے بہ گیا تے حصائی توسل کیتا ہے خدا بندے یسوع مسیح کاش ایس بچے دا کوئی وارث ہوندا اودے کول پتہ لگدا ایدا کیڑا جرم ہے نبیاں دیاں گلاں سنن والا گھرانہ 4 سالاں دی اصغر دی بہن اگے ودی ہے پھپھی اماں اگے تواڈے بھراواں دا پوچھدے آن ہن میرے دے پوچھدے نے اماں آکھو تے میں دساں میرے اصغر مرحبا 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 بھائی مرحبا بھائی آکھو تے اج میں دساں بھراواں دی واری بہناں بول دیاں نے نا تسی اپنے بھرا دی واری بولے ہو میں اصغر دی واری بولنا میری سینا دی بول متا نانے دا دین بچدا ہوے بڑی روحانیت مجلس وچ بڑی دقت ہے تھکنا نا میں خود رونا چاہنا میں مصحف پڑھنا چاہنا اے اتھے آئی یہ معصومہ جتے سانگ دے تلے حسائی پادری دل وچ توسل پیا کردائی ہے خدا بندے یسوع مسیح کاش کوئی بچے دا وارث ہوندا اے سجے منڈے نال کنڈ پیچھے معصومہ کھلوتی ہے فرمائے بندہ خدا جیڑی پوچھنی ہے میرے کول پوچھ لے منت کوئی آئی اتا نہ ویکھی میں پردے دار اکھاں گے ہاتھ رکھ کے آدا ہے میرا اللہ ہون پاک ہویا ہے جنگ نہیں ظلم ہے میرا اللہ جنہ دی 4 سال دی ایڈی پردے دار ہے انہاں دیاں وڈیاں کیڑیاں آفرین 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 بھلا ہوئے پادری دا اکھاں گے ہاتھ رکھیا اکھاں گے ہاتھ رکھ کے آدھا جی کوئی نہیں چوکیاں گلاں کرنیاں شریف زادیاں دے لہجے دسدے نے تہاڈا لہجے تو پتہ لگدا ہے کسے بڑے خاندان دی بیٹی ہو کبھی میں اتے نہ ویکھاں تسی پردے دار ہو میں پوچھنا چاہنا اے سانگ تے سر کس دا ہے ایدا نام کی ہے تہاڈی دی رشتہ داری کی ہے ایدا جرم کی ہے وسدے کتھوں دے ہو معصومہ بنت الحسین بول کے دن میں دسنی ہوں اسی وسدے مدینے دے ہاں اس دا نام علی اصغر ہے اے میرے حصے دا ویر ہے قسم چکال ہے اجے میں دیاں منتاں بھی نہیں لائیاں میں اجے راج کے چایا بھی نہیں ادا جرم ادا محرم 18 جیٹ 1.25 گز نیزے تے سورج باندے دریا دی مانتے 9 لکھاں کولوں گھٹ پانی دا مندا ہے حیران ہو کے دے پانی منگنا جرم ہے فرمائے دا جرم پانی منگنا ہے حیران ہو کے دے کتوں دے وستے ہو مدینہ محمد بابے دا کے نام ہے فرمائے حسین شیعہ بندے دی آئے نکلے مدینہ حسین سن کے پادری دا دل ہل گیا آدھے بچی ماحول بازاری ہے پردے دار ہو چوکھیاں نہیں کرنیاں اکو گل دا جواب دے جے مدینے دے رہنا لے ہو بابے دا نام حسین ہے تے بابے دی ماں دا کے نام ہے پر میں نام بھول جڑی مبالج گئی آئی ہوتے زہرا باغی نہیں مبالے علی زہرا دا پتر مارا اے پھر پادری پگلا کے بھجے بالا بخ دیاں گلیاں پیادا ہے او مریم دا واسطہ جے چھتا تو لے آؤ او گھرائیں ٹر جاؤ دروازے بند کر لو باغی نہیں مبالے علی زہرا دیاں اگر بہن بھرا دی جوڑی نہ ہوندی تے مسلمان اس نو سیاسی ایشو بنا دیتا ہے جیڑا بھی باز امیر علی اصغر دی سانگ ویدائی
تے معصوماں دے ہتھاں چ رسیاں ویدا وہ آدھے نہیں جنگ نہیں ظلم ہوئے میں صدقے ہو پاواں او میں قربان ہو جاؤں ایک گل اور سنو تو پھر میں وین شروع کراں کربلا دی جنگ تو پہلے 21 ہجری تو پہلے جتنیاں اسلام دیاں جنگاں ہوئیاں اودے چ بنو ہاشم فرنٹ لائن تے رہے نے اصحاب انصار پیچھے رہے یعنی 21 ہجری تو پہلے جڑی جنگ ہوئی ویکھ لو ہاشمی پہلے قتل ہوئے نے زخمی پہلے ہاشمی ہوئے نے فرنٹ لائن تے ہاشمی لڑے نے انہوں دے بعد پھر یارو انصار باقی آئے صحابی آئے لیکن کربلا دی جنگ حسین نقشہ بدل دیتا اتھے اصحاب پہلے ہاشمی بعد عباس اجے نہیں ہور تو چلا جا علی اکبر حالے نہیں حبیب تو چلا جا قاسم حالے نہیں حلال ابن نافع تو چلا جا کیوں یہ حسین نے نقشہ بدلیا کیوں سمجھو گے تو پھر رونا آئے گا باقی جنگ اور کربلا دی جنگ فرق اتنا ہے 21 ہجری تو پہلے جڑی جنگاں اودے چ مرنا اوکھا زندہ رہنا سوکھا جڑا اوکھا کام بنو ہاشم پہلے کیتا ہے پہلے سن مارو پچھلے بچدے نے باجان سالے بعد پھر انہاں مارو کربلا دی بہت جنگے جتھے مرنا سوکھا زندہ رہنا اوکھا ہے پتہ نہیں میں سمجھایا یا نہیں سمجھایا تسی کدی ویکھے جلے روزہ کھلن دا ٹائم ہوندا ہے لمحات جویں قریب ہوندے نے تے بندے چ کمزوری ہوندی ہے بڑی بےتابی ہوندی کتنے منٹ رہ گئے نہیں یار کتنے منٹ رہ گئے 15 گھنٹے دا 16 گھنٹے دا روزہ ہے اس لیے لمحہ اوکھا ہوندا ہے تے کربلا 4 دن دی تس تے بھوک گرمی جنگل بیابان عرب دا صحرا جیڑا گھنٹہ آ رہا اوکھا آ رہا میں پڑھیا ہے مالی سبتین کتاب کدا محرم بچیاں دی پیاس دی اے حالت آئی جنہ دے منہ کھل گئے نے وہ بند نہیں ہوندے جنہ بچیاں دے پیاس دے منہ بند ہو گئے نے کھل نہیں سکتے اے وجائی امام حسین بادشاہ فرمایا اوکھا کام ہے نا زندہ رہنا اسی بعد جائیں گے حبیب تے پہلے تو ٹر جا او نانا حوض کوثر تے تین جام پہ لائے اور تو چلا جا پتر نو پہلے لے جا حلال ابن نافع تو ٹر مسلم ابن اوسیا تو ٹر جا سعید بریر تو چلا جا ہاشمی نہیں اجے نہیں میں کہ بادشاہ میرا حسین مولا تھوڑا تدبر امامت اپنی جگہ ٹھیک فرما رہے ہو اتھے زندہ رہنا اوکھا ہے مرنا سوکھا ہے کہ جتن ہاشمیاں دی واری آئی ہے جڑا سب تو چھوٹا ہے انہوں تے پیاس زیادہ لگ دی آئی نا سب تو پہلے علی اصغر نو بھیج دیں نا آخر تے کیوں علی اصغر ہے جیدہ آج جھولا برآمد ہوئے گا ادھی شہادت سیکنڈ لاسٹ ہے آخری شہادت عظمی حسین بادشاہ دی حسین علیہ السلام تو پہلے جڑا آخری شہید علی اصغر ہے مولا جلے ہاشمیوں دی واری ہے علی اصغر نو پہلے شہید کرا دیو اتنے 6 مہینے دے بچے نو تو پیاس چوکھی لگ دی مولا آخر تے کیوں پر میں تو نہیں جاندا ہر بہادر اپنا قیمتی ہتھیار آخر تے رکھدا ہے علی اصغر میرا قیمتی ہتھیار ہے اے کیوں میرا پتر ہے جس کربلا تو لے کے شام تک نوکے سنان تے چپ کر کے دسنا ہے ذوقاں جنگ نہیں ہوئی ظلم ہوا اللہ اکبر سب تو چھوٹا کربلا دے شہداء چوں سب تو بڑا باب الحوائج ساریاں لاشاں چاہ بیٹھے لاشاں دے ادوشکار بہ کے ہولے لے پیدا ہے حل من ناصر ینصرنا کوئی ہے جڑا غریب دی مدد کرے حل من مغیث یغیثنا کوئی ہے جڑا غریباں دا امداد کرے حل من ذاب یذب عن حرم رسول اللہ کوئی ہے رسول دیاں دھیاں نو باعزت وطن پہنچا دے اے رسول دے پتر نے 7ویں واری آکھے میں غریب ہاں تے خیمے چ ماتم ہویا امام حسین علیہ السلام نو اکبر بھول گیا قاسم بھول گیا عباس بھول گیا دوڑ کے خیمے چاہے فرمایا
آلیا اجے میں زندہ ایڈیاں ڈاڈیاں کیوں رونیاں؟ فرمایا اسی آپ نہیں روئیاں سن اصغر روایا او کیویں؟ فرمایا جلے 7ویں باری آکھیا نا میں غریب ہاں یہ اپنے آپ اچھل کے پنگوڑے چ گرایا ٹر نہیں سکتا 6 مہینے دا کونیاں دے باہر ٹریا خیمے دے در پہ آ کے نکے نکے ہاتھ چہرے تلے رکھے تے چھوٹا جہا سر بلند کر کے پیدا بابا پتران دے ہوندیاں غریب نہیں صدا غریب نہ صداؤ میرا جنت دا سلطان بابا بھاویں میں چھوٹا ہاں تے میں بھی علی نا فرمایا سن تیرے پتر وایا شبیر پتر دی حالت لکھی ہے کتاب والا لکھ دے جلے حسین پتر میں ملن آئے نے اس لئے علی اصغر دی حالت تلذو آئی 3 حالتاں نے مچھلی دیاں 3 پانی میں چکڑو تڑپ دیئے تھوڑی دیر پانی چ نہ لے جاؤ تڑپن دی شکت مک جے پھر مچھی کدی سجا پاسا پر دیئے کدی کھبا پاسا پر دیئے جس لئے پاسا پرتن دی مچھلی شکت مک جے پھر آخری کیفیت مچھی کدی منہ کھول دیئے کدی بند کر دیئے یہ جو آخری حالت ہے نا منہ کھولنا بند کرنا عربی اس حالت نو حالت تلذو آدھے صاحب مقتل لکھ دینے شبیر ادن پتر کول پہنچے جدن اصغر تے حالت تلذو آئی کدی منہ کھول دیا کدی اصغر منہ بند کر دیا شالا پیو کوئی پتر دی حالت نہ ویکھے حسین پتر دی بے بسی ویکھ کے رنے نے 2 آنسو اصغر دے چہرے تے پہن معصوم منہ کھولے پانی تے نہیں آ گیا رو کیا دینی پانی دادی پہ ویسی آ اے غریب پیو دے آنسو نے پتر نو چایا ہے انج ماں رباب کول کھلوتی بادشاہ ہن تے لے جاؤ فرمائے رباب تو آپ دے رہیں گے نا میں جبر تے نہیں کر رہا فرمائے نہیں مولا میں تے مہربانی کرو میرا ٹر نہیں سکتا کوئی چاہ کے لے جائے میرے پتر نو فرمائے اس نو مل لے فرمائے تسی لے جو پانی پی کے آیا پھر ملنا دی فرمائے نہیں دردان دے قرآن دی سورہ کوثر ہے اس نو ہن ملنا بھی ثواب ہے ایک باری پتر نال ودا کر لے تھکو کتنی نا میرا دل گریا ہوئے میرا دل میں ڈوب ڈوب کے پڑا جناب ام رباب پتر نو چاہ کیا دن ٹھیک ہے بادشاہ اگر میں پتر نو ملنے تو اولاد زہرا تھوڑی دیر واسطے میرے خیمے چ نکل جاؤ حسین تسی بھی ٹر جاؤ بہنا بھی لے جاؤ شبیر بہنا لے کے باہر نکلے نے ماں پتر کلے رہ گئے میری سین رباب پتر نو مٹی تے لٹایا خیمے تے 2 چولے پوائے نے کمر بند بدے ہیں فنگریاں خشک والے کنگی کیتی ہے متھے تے موت دی پٹی بننی ہے جنگ جو پیو دی بہادر دی ہے پتہ نہیں ماں قدم دے نکے نکے ہتھیار بنایا این کمر تے لٹکائے نے جی میں فوجی تیار کر دے نے پتر نو تیار کر کے خیمے دے ایک کونے کھلوتی ہے این کھبے ہاتھ پتر لا کے دے لے میرا پتر علی اصغر میں تیری ماں سیدزادی نہیں میں تیری وجہ تو سیدی ماں بنی ہوں میرا پتر میرا کوئی مان نہیں میں ساری راتی ماما دیا گلاں سنیاں نے اکبر دی ماں پیا دی میرا پتر سونی جنگ کرنی ہے قاسم دی ماں پیا دی گھوڑے تے چڑھنی تلوار مارنی ہے اور نہ محمد دی ماں فخر کر دی میرا پتر میرا دل آئی اج کدی تم ہی جوان ہوندا اج میں بھی یادی اصغر تم ہی گھوڑے تے چڑھی ماں صدقے میریاں تے دل دیاں دل چ رہ گئیاں ماں دے ہتھاں تے تڑپ کیا دا اما آ کے آکھنا فرمایا میرا پتر میں اتنی منت پہ کرنی ہاں ہرمل دا ہاتھ ہلے تیری گردن نہ ہلے ماں دے ہتھاں تے تڑپ کیا دا اما وعدہ ہویا لیکن ایک وعدہ تم ہی کر وانگ حاجرہ دے سجے کھبے نہ دوڑی اما در خیمے تے کھلو کے دیکھی ادا تیر آیا کی میں تیرے اصحاب میں اتنا چاہتا ہی تیرا سونا ماحول بنے تے میں جھولا برآمد تیار کر کے میری سین پتر نو چایا حسین دے ہتھاں تیار رکھے بلا تشبیہ فرمائے رباب تیار خود کیتے ہی جی میں خود کیتے 2 چولے کیوں پوائے نہیں گرمی تگے بھی بڑی ہے فرمائے بادشاہ جدن دی میری ڈولی تواڈے گھر آئی ہے کچھ راز میرے تے کھل چکے نے تسی حجت خدا و اتمام حجت کرنے پانی انہاں کو نہیں دینا تسی منگنا پانی انہاں مارنا تیر تھوڑا جا خون میرے پتر دا نکلے گا 6 مہینے دے پتر دا کتنا خون ہو وہ لگے گا اتلے چولے تے ماں منت پہ کرنی ہے
اتلا چولا لہا لینا تھلے والا کفن واسطے چھوڑ آنا ایک کر نہیں فرمایا من دے دینا پردے چ بیٹھی کوئی ماں جملہ سمجھے حسین آدھے رباب چولا کے کر نہیں فرمایا لمیاں راتاں نے پتراں دے بغیر نہیں نکل دیا میں چولا ہاں نہ لا کے اللہ مان میں سن پتر دی نشانی سنبھال رکھاں گی شبیر پتر چاہ کے میدان کربلا اج بھی وہ جگہ موجود ہے جتھے عمر ابن سعد نال مظلوم کربلا مکالمہ کیتا ہے گل بات ہوئی ہے اج بھی وہ جگہ میں بھی کھایا جس لئے مظلوم کربلا دی زری تو فرات والے پاسے جاؤ نا رستے چ گلی اج بھی وہ مقام موجود اتھے آ کے شبیر فرمیندے نے او پچھلے سال او تہاڈیاں نظراں چ میں مجرم آنا اس بچے دا تے کوئی قصور نہیں نا اس نو تے پانی پوا دے کتا حرام زیادہ وے کیا دے ہاں بچیاں نو تے اسی دے دینے لیکن تو بچے دے بہانے آپ پینا ہے امام حسین علیہ السلام دی مظلومیت دیکھو فرمیندے ٹھیک ہے جا میرا پتر لے جا پانی پوا کے واپس لے ایتھے حرام زادے کول جواب ہی کوئی نہیں آدھے نہیں بچے نال تے ساڈی جنگ ہی کوئی نہیں ہاں اے منگے تے دے دینے ہاں انہوں پک کے نہ 6 مہینے تے بولنا نہ اس منگنا نہ سی دینا اس لئے شبیر پتر ال ویکھے حسین دی نظراں چ بڑے سوال آن شاید مظلوم پہ دن لے علی اصغر گل تیرے تے آ گئی ہے میرا پتر منگنا ہے پانی پیو دے ہتھاں تے تڑپ کے آدھا بابا بھراواں دے قاتلاں کولوں منگنا ہے تے آقا کیڑے منہ نال منگا انہاں میرا اکبر مارے ہے انہاں میرا قاسم مارے ہے انہاں ساڈے اونا محمد مارے نے لیکن بابا میرے منگنا لگا تیرا دین بچدا ہے تے بابا جی میں منگنا پانی کیویں منگیں گا فرمایا جویں دادی زہرا حق منگے آئی نا فرمایا پھر منگ فرمایا بابا انج نہیں تواڈے ہتھاں تے نہیں منگنا کیوں فرمایا اگر میں تواڈے ہتھاں تے پانی منگیا نا اے اودی اولاد ہے جنہ تیرے نانے نو جادوگر آکھے مکے بہ کے آدھے نے جادو کردا ہے پتھراں کولوں کلمے پڑھواندا ہے اگر میں تیرے ہتھاں تے پانی منگیا نے نانے بھی جادو کر تے پھر کیویں منگنی فرمایا بابا میری گرم زمین تے لٹا دے 3 واری شبیر کربلا دا ریت انگارے ویکھن 3 واری اصغر نو ویکھن تو نرم ہے او گرم ہے فرمایا بابا لٹا نہیں نبدی مظلوم کربلا پتر نو ریت تے لٹایا فرمایا لو بابا 2 قدم پیچھے ہٹ جاؤ میں پانی منگنا انج منگاں گا نا بابا انہاں دی نسلاں نو یاد رہے گا خدا کرے بی بی پاک میں پڑھ لواں حسین 2 قدم پیچھے ہٹے ہے علی اصغر کروٹ بدلیے میرے ال ویکھ رہے 6 مہینے دے بچے اے کونیاں ریت رکھیاں نے ایتھے ہاتھ رکھ کے سہارا دیتا ہے او حملہ جڑا 9 لاکھ نو روا گیا علی اصغر پہلا وین کر کے دا ایھا المسلمون انا الاتشان من 3 ایام لوگوں میں 3 دن دا تساں جتھے بیٹھیاں پردے دار تواڈی چیخ بلند ہوئے تواڈے پاسے نار رباب آئے گی میری سین دا پہلا وین آیا فرمایا وے ماں صدقے ایک واری پھر بول او میرا بولیاں نہ بولن والا او میرا چوٹیاں والا سیا او ماں صدقے حسین میرے پتر نو آکھو ایک واری پھر منگے علی اصغر بولے 9 لاکھ دے ہاتھ چو کمان ڈھٹی ہے ایک دوجے ال ویکھ کے دنو شرم کرو بچن تے پانی دیو جس لے فوج بغاوت کیتی ہے تے پچھلے ساتھ نسے ہے آدھا اج پتہ لگا انہاں دا نکا بھی علی ہے انہاں دا بڑا بھی ہے اے کم تے اکبر دی جوانی نہیں کیتا عباس دے بازواں نہیں کیتا یہ پھر دوڑ کے آیا ہے ہرملا دے خیمے یہ ہرملا بغیرت شراب پی کے سو چکا ہے جناب عباس دی شہادت دے بعد یہ جنگ جت چکے نے سو چکے نے ہوں ختم ہو گیا غازی دے بعد کیڑی جنگ یہ پچھلے سال بھائی دادا جاگو میں جتی ہار گیا ہوں
کی ہویا غازی آ گیا؟ اس کیا غازی نہیں آیا، باہر ویکھے نا میری 9 لاکھ دے ہتھوں کمانا ڈگ پہ نے، وہ 6 مہینے دا پتر گلاں پہ کردا ہے، میری فوج ہاتھ چلی، ایک تا کلام الحسین کسے طریقے انہوں چپ کرا، اس پھر کتے نے وہ تیر چایا ہے جڑا میدان جنگ وچ گھوڑیاں نوں ماریا گیا، جنگجو پیو دی دھیے امرول کیسی دھی شہ جان دیو، کہ پیو دی اکلوتی بیٹی ہے، ادھے داج وچ پیو تیر کمان رکھایا ہی، فوجاں چوں پاسے کھلوا کے بادشاہ دھی نوں دسدائی اینج گوڈی لائی دی ہے، اینج تیر کمان وچ رکھی دے، اینج نشانہ ماری دے، تے دھی پوچھدی بابا تسی کیا دو کوئی بڑا بڑا بادشاہ ہے جدے نال میری شادی تے میں اتنے جا کے جنگاں کرنیاں نے، فرمایا جیڈا بڑا بادشاہی اوڈا دشمن والا ہی، متے کسے موقع تے بادشاہ کلا رہ جائی، تیر این چلانا ہی، جنگ جو پیو دی دھی کنات نال پئی ویدی ہے، ادھروں ہرملے تیر چایا تے حسین علی اصغر نو چایا، میرا سنی بھائی ویکھنا میرے حال مظلوم کربلا شکریہ دے طور تے پتر دا منہ پہ چم دیا، اے ایتھے منہ لے آئے نے تے کتے نے تیر مار دیتا، حسین فرمیندے نے میں کدی نہیں بولنا اجے میں پتر نو چمیا بھی نائی، انہا حرامیاں میرے پتر نو تیر مار دیتا۔ آغا نسیم عباس رضی صاحب فرماندے نے اگر حسین دا ہاتھ اگے نہ ہوندا تیر اتنا وزنی آئی، جدے تیر جانا ہی اصغر بھی نال ہی چل ہویا کہ یہ اے علی اصغر دے گل چوں تیر دیاں 3 نوکاں حسین دے بازو چ پار نکل، شبیر اپنی باں ہٹائی ہے لیکن گل چ 3 نوکاں رہ گئی، بلا تشبیہ شبیر پتر نو مٹی تے لٹایا ہے، کھبا ہاتھ پتر تے رکھے ہے، سجا ہاتھ کان چ پایا میں تیر چھکاں، اجے چھکن ہی لگے نے 2 ہاتھ اصغر تے آ گئے، حسین دن کون ہے؟ فرمایا دادیاں نو پوترے بڑے پیارے، حسین آرام نال چھچی میرا اصغر بھی ویک، ہرمل دا تیر بھی ویک، اللہ اکبر، شبیر تیر چھکے، علی اصغر موت دی ہچکی لئیے تے ہولے ہولے پہ دے بابا معاف کری میری گردن چھوٹی آئی، بابا اما نو دسی میری گردن چھوٹی آئی، میرے حصے دا تیر زہرا دے پتر نو لگیا، ان للہ و انا الیہ راجعون، شبیر پتر دا خون چاہ کے اپنے چہرے تے ملے، اصغر نو چاہ کے 7 واری خیمے ال ٹرے نے، 7 واری واپس آئے نے، یہ جڑا تسی اعمال اور شورا کرتے ہو نا 7 واری اگے امام حسین دی یاد ہے، خیمے ال ٹردے نے جے لے گیا تے ماں مر جائے گی، پھر واپس آمدے نے آدھے نے جے ایتھے چھڈ گیا تے ماں آکھنا ہے میرا پھر پیارا نہ ہی نا، اخیر 7ویں بار شبیر پتر نو چاہ کے خیمے دے پچھلے پاسے آ کھلوتا، اصغر دی ماں میرے پیو دی امیر نو غریب حسین دا سلام، تڑپ کے باہر آ کے دی ایڈا غریب ہو گئے نوکرانیوں نو سلام پیا کرنا، فرمایا نہیں تیرا شکریہ ادا کرنا ہے، کیڑی گل دا؟ فرمایا تو جھولی والا دیتا ہے، گودی والا دینا بڑا اوکھا ہے، رباب تو جھولی چو دیتا ہے، میرا نانے نال 72 والا وعدہ پورا ہو گیا، ہاتھ بن کے دی شکریہ تے میرا بندا ہے، ہر ماں دا پتر ٹر کے گیا ہے، تسی میرے نو چاہ کے لے گئے ہو، شکریہ تے میں ادا کرنا ہے، فرمایا نہیں رباب شکریہ تیرا ہی ہے، تیرے تے جہاد واجب ہی نہیں، تو گودی والا دیتا ہے تے میرا 72 والا وعدہ پورا ہو گیا، تے ہن کیوں آئے ہو؟ فرمایا کم 2 نے، میں اکلا، تو ماں ہے میں پیوں ہاں، فرمایا کم کیڑے کیڑے نے؟ فرمایا ایک کے پتر دا جنازہ چاہنا، ایک کے پتر دی قبر بنانی، فرمایا بادشاہ جڑا سوکھ ہے تسی کرو، اوکھا میرے ذمہ لا، فرمایا 2 اوکھے نے، ماں پیو واسطے قبر بنانی بھی اوکھی ہے، ماں پیو واسطے پتر دا جنازہ چاہنا بھی اوکھا ہے، فرمایا پھر میری منو تے میری منت صبح دے ٹرے لاشاں لین 2 میل تو 4 میل تو 9 میل تو جاندیاں بھی مار دے جی، آمدیاں بھی تیراں دے زخم تلواراں دے زخم، تھکے ہو تسی بیٹھ جاؤ، پتر دی لاش جھولی چ رکھ لو، تلوار میں دیو قبر میں بنا دینا، اور ڈھلیا لیا ٹر پئی رباب،
تلوار چاہ کے پنجویں قدم تے ٹر گئی میں قبر بناواں. صابراں دے سلطان دی چیخ نکل گئی. فرمایا میری اماں زہرا دا واسطے رباب قبر نہ بنائی. کیوں؟ فرمایا آون والیاں نسلاں کی آکھن گیاں ماواں کولوں پتراں دیاں قبراں بنوائیں. کہ کرا؟ فرمایا تو چاہ سکنی ہے تے پتر دا جنازہ چاہ. فرمایا دیو بادشاہ. شیعہ سنیاں شبیر اصغر چاہیا ماں دے ہتھاں تے رکھیا. میرا سنی شیعہ بھائی من قرآن دی قسم چھوٹا بچہ ماں دے بغیر نکھڑے ہوئے. بیٹھ جا بھائی چھوڑ دے یار. یار تسی سمجھ دیو بچہ نکھڑے ہوئے. مثال دے طور تے ماں کسے کم گئی ہے 10-15 منٹ بعد آئیے نکھڑیا 15 منٹ ادھا گھنٹہ ماں پتر جدر ماں دے کول آندا ہے ڈھلیا لیا لیا ماواں انج نہیں چاندیاں ماواں انج چاندیاں. تو مسلمان میں سیدہ من قرآن دی قسم شبیر پتر ماں نوں دتا ہے رباب انج چاہے اصغر دی گردن انج. اس ویلے کھبا ہاتھ پتر دے سر تلے رکھیا دیے معاف کری بلال. من نائی پتا ایڈا زخمی پانی آئی. آفرین بھائی آفرین. میرے بقیت اللہ فرمیندے نے میرا سلام ہوئے میرا اس سویت زبہا من الاذن الى الاذن. ایتھو لے کے ایتھو تائیں گردن کٹی گئی آئی. تین ہن رون نہ آوے تین اللہ دا نہ آئے اپنے گھر جائیں. راتی تیری بیٹی دے تیری نوں دی جھولی کوئی 4-5-6 مہینے دا بچہ ہوئے. ان واقعی دا بٹن کھول میں دی گردن ویکھنی ہے. تین پتہ لگتی 6 مہینے دے بچے دی کیڑی گردن آئی. اور چلے رو کیا دیے معاف کری تیرے کھیڈن دی روز. آفرین آفرین آفرین. کربلا ہے یار کربلا ہے. کوئی نہیں زیادہ دیر میں پڑھنا. سیدہ میں تیرا مہمان ہاں. میں منت پیا کرنا جتھے بیٹھیاں میریاں پردے دار بیٹیاں بہناں ماواں دیاں. اگر کسی دی گودی 4-5-6 مہینے دا بچہ ہوئے جب تک میں علی اصغر دے بہن کرا میری منت ہے جھولی چو کڈ کے اس نو زمین تیرا کارپٹ ہو سی دری ہو سی تیرا پتر جوان ہو سی تیرے پیسے ہو سکتا ہے تیرے پاسے نال اصغر دی ماں آئی ہوئے تیرا جھولی چوے کیا کہ زندگی ہوئی ہائی تے میرا بھی جھولیاں لا ہر ماں نے نہ میں رج کے چایا. آفرین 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 آفرین. میں صدقے ہوں آغا نسیم عباس رضی دا جملہ ہے. او فرمیندے نے علی اصغر دی محبت جس لے ماں اپنا جھولی چکڑ کے رکھ دی ہے. فرمیندے نے وعدہ میں کرنا روسی نہ جڑا جھولیاں چوے مٹیاں تے کدی نہ روسی. آغا صاحب نو پوچھا جی وجہ کی ہے؟ ماں اصغر دی محبت جو پتر جھولی چکڑ دیے رباب ہتھاں تے لے کے دیے میں تیرا کھڈاواں تو میرے نو رول. آواز آندے میرا چوٹیاں ریانے اللہ مان اللہ مان اللہ مان اللہ مان. ماں پتر پہ ملدے نے شبیر قبر پہ بنیندہ چوتھے آسمان تے جبریل تاج لہا کے سٹے ہیں. میرا اللہ میں بھولنا یہ میرے بنا دیں فرمائے لگا جا میں منع نہیں کردا. جبریل عباس دی شکل بنائی ہے ٹبے تے چڑھے غازی دی شکل حسین دے ہاتھ ہاتھ رکھ کے میں پیچھے ہو نوکراں دے ہوں گیا پتراں دیاں قبراں نہیں بنائی دیاں. سیدہ دے جبریل میں بھولن والی ماں دا پتر نہیں تو جبریل میں حسین. جلدی کر یا شکل نہ بنا یا ٹبا چھوڑ متا زینب باہر. آواز آندنا جام چاہ تھکی نہیں تھکی نہیں تھکی نہیں بھائی. میں صدقے ہوا بنا بیٹھا قبر شبیر قبر بنا کے رکھی ہے بلا تشبیہ. کھبا ہاتھ ہی رباب دا پتر دے سر تلے سجا ہاتھ این کر کے دیکھو گی میری التاں سمجھ آئے گی. حسین دن میں دیکھے رباب این کر کے پتر دا کدی سجیوں گل وے دی کدی کھبے پاسو زخم وے دی آئی. ٹھڈا صاحب ہر کیا دے رباب تم ماں اصغر دی
تے ذرا پتر پرو جھل جھل کے او نہیں ماما دے دیاں پتراں دے اتے زخماں کو ول ول کے رو رو کے پیا دیے تسی بانیو آپ شریعت دے نہیں جرت جو میں سمجھاواں نہیں پیو دفنے دے او نہیں پیو دفنے دے آیو پترا کو الحمدللہ الحمدللہ میری توقع تو زیادہ رو پہ یار میرا سنی بھائی پتر مر جائے ترے کم شریعت پیو نو منع کر دی نہ کرے شریعت آدھی ہے پتر مر جائے پیو پتر دی قبر نہ بڑھائے پتر دا جنازہ نہ چاہے پیو پتر نو قبر اچ نہ لہائے بلکہ میں سیانے بندے ویکھے نے جدن پتر نو قبر اچ لہان لگ دے نے پیو نو گلی لا کے پرے لے جان تاکہ پتر نو لاندا نہ رکھے قرآن میرے سر تے رکھ لے کربلا شبیر نو تریوے کم آپ پہ کرنے آپ ہی جنازہ چاہے آپ ہی قبر بنائیے آپ ہی قبر اچلہا کیا دے رباب رل کے دفنا میں صدقے ہوا ایک دن ترے واری ماریا نے پہلا حرملے تیر مارے دوجہ شبیر قبر بنائیے مسلمانہ قبر چکڑے 11 محرم آئی انہاں سران جدا کی تلاشا نال 71 گنتی یہ سران دیا دے مارے 72 نے ایک سر کتھے ایک سپاہی آدھے کل اصغر نو پیا دفنائیں دے چبیاں دے پچھلے پاس ایک کتا حرام زادہ ہے ریتلے علاقے قبران دے نشان نہیں ہوں دے گھوڑے بھاج گئے پامالی ہو گئی زمین ہموار آئی ادھا کسے طریقے میں اصغر لب دے حرملا دے انعام میں دے میں لب دے نا ادھا منہ منگا انعام لے لے ادھا 40 گھوڑا سوار قطار کھلو 40 گھوڑے کنڈ نال کنڈ لا کے کھلو گے ادھے سوار 4 گز دینے دے ہتھاں چ لے لو آؤ زمین اچ مارنے شروع کرو گھوڑے ٹر دے بھی آئے نیزے ریت اچ لاندے آئے ڈلیا لیا نیزے ریت اچ نہیں رباب دے جگر اچ پہ لگ دے آئے ایک کتے دا نیزہ بھاری ہویا ہے اس نیزے نو زور دیتا ہے گلشن رباب دی نازک کلینوں کے سنان تے آئیے رباب انچا وین کر کے پیا دیے پیا سارا فجا ہر دا چڑسی اصغر پیم لائیو میرے شہزادے دا جھولا میرا دل میں حکمہ دا وین ضرور سناوا آ گیا میرے شہزادے دا جھولا اپنی اپنی منت بھی منو سلام بھی کرو یہ جھولا جدن نوکے سنام تے شہزادہ ہے ماں پیا دی آ جا وے لال اصغر آ جا